بڑے بڑے دولتاں والے چودھری آئے تے آ کے چلے گئے، تیرے تو وڈے وڈے راجے خان تے جٹ تے گجر آئے تے چلے گئے، وہ اس دنیا تے صدا کوئی نہیں رہا، اس دنیا تو تے میں بھی جانا ہے، تیرے واسطے بہتر طریقہ ہے الدنیا و مزرعۃ الآخرہ، یہ دنیا آخرت دی کھیتی ہے، اتنے اپنے نیکیاں دی فصل وہ لے تاکہ تیری آخرت دا ماحول اچھا بن جائے۔ اچھی بولو میرے سرکار دے غلامو، او ماں جڑی اج گلی گلی کوچے کوچے اپنی اولاد تے درد فسانے سنا دی پئی ہے کوئی اس اولاد نو سمجھاون والا جنہیں اپنی ماں نو رلا دیتا ہے؟ وہ 8 مارچ نو وومن ڈے منایا گیا، 8 مارچ نو عورت دا دن تے منایا گیا، لیکن میرے ملک دے اندر اسلامی جمہوریہ صداون والے دے اندر کئی ماما اپنے اولاد دے ظلمات تو روندیاں نہیں، انہاں نو تحفظ دے من والا کوئی نہیں ہویا۔ وہ آج میرے ملک دے اندر ہر چیز دا شعور دے من والے بیٹھے نے، پر ماں تے باپ دی عزت دا شعور دے من والا کون آئے گا؟ ماں تے باپ دی عزت دا شعور دے من واسطے کون آئے گا؟ ہے کوئی انہوں سمجھا من والا کہ ماں دی کی شان ہے، تو 2 نمازاں پڑھ کے ماں باپ نو کمتر سمجھنا ہے، تو 2-4 تلاوتاں کر کے ماں باپ نو کمتر سمجھنا ہے۔ ہاں میں تینو آقا دی بارگاہ میں لے چلا، میرے نبی دے صحابی نام حضرت الکمال، آخری وقت آیا ہے، زبان تے کلمہ جاری نہیں ہوندہ، صحابہ آ گئے ہیں، آقا جی تواڈا غلام ہے، زبان تے کلمہ نہیں جاری ہوندہ، آقا کہندے پتہ کرو اندی ماں یا باپ زندہ ہوئے، آقا قبلہ پیو فوت ہو گیا، ایک بوڑھی اماں زندہ ہے، سرکار فرماتے نے پتہ کرو اگر مائی صاحبہ آ جاون تے ٹھیک ہے، نہیں تے میں آپ دے گھر جاون واسطے تیار۔ جدو بی بی نو اطلاع ملی ہے وہ لاٹھی دے سہارے تے چل دیا، آقا دے دروازے تے آئیاں، سرکار مدینہ فرماتے نے بی بی اپنے بیٹے دے بارے تیرا کی خیال ہے؟ تے مائی صاحبہ دی آنکھاں تو آنسو بہنا شروع ہو گئے، آقا جی نمازاں بڑیاں پڑھدا سی میرا بیٹا، قرآن بہت پڑھدا سی میرا بیٹا، بہت نیک سی، آقا کہندے نے ایتے ہی دی عبادات دا معاملہ ہے، ایتے رب جانے تے اے جانے، تو دس تیرے نال کی سلوک کردا سی؟ تے حضرت الکما دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میری گلاں تو بیوی دی گل نو زیادہ ترجیح دینا سی، حضور میں نو دے رویے تے کئی باری رونا آیا، وے بیٹا میں تے تینو بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، میں تے تینو اپنے بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، آج تو اپنی ماں نو کیوں کم تر سمجھیا؟ آج تو اپنی ماں نو کیوں گھٹیا سمجھیا؟ میرے سرکار نے فرمایا اپنے بیٹے نو معاف کر دے، آکھا قبلہ میرا دل نہیں کرتا میں نو معاف کرا، حضور فرماتے رہے بلال جلدی کرو، لکڑیاں کٹھیاں کرو، لکڑیاں دا ڈھیر لا کے اگ لا دے ہو، حضرت الکما نو چک کے اگ دے اندر جلا دے ہو، جدو صحابہ لکڑیاں کٹھیاں کرن واسطے ٹرن لگے تے جناب الکما دی ماں دی آنکھاں تو آنسو آ گئے، حضور میرے بیٹے نال کی ہوئے گا؟ آقا کہندے تیرا پتر ساڑا گا، تیری آنکھاں دے سامنے ساڑا گا، ایک قبر تے حشر دا عذاب ویکھے، میں چاہنا اتھے ہی اپنا عذاب مکمل کر کے چلا جائے۔ حضرت الکما دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میں اپنے پتر دے پیراں وچ کنڈا بھی نہیں سہ سکدی، آقا جی میں ماں میں دی تکلیف گوارا نہیں کر سکدی، خدا را میرے پتر نو معاف کر دے ہو، میں معاف کیتا ہے تساں بھی معاف کر دے ہو، تے دعا کر دے ہو میرا اللہ بھی میرے بچے نو معاف فرما دے۔ ادھر ماں نے معاف فرمایا ہے، معاف کرن دی دیر جناب الکما دی زبان تو کلمہ جاری ہویا، پڑھ دینے لا الہ لا الہ اس کلمے دے راز نیارے لے، اس ڈوبے بیڑے تارے نے، سانو دسیا نبی پیارے نے، پڑھو لا لا
کئی پوتر پیاریاں مایاں دے تے ویر بھیڑا تے بھائیاں دے سب دے گئے داغ جدائیاں دے پڑھو لائے او لا الہ او میری ملت دے نوجوانوں اگر میرے نبی دا صحابی بھی ہوئے تے اگر ماں دے تے ناراض نہ ہوئے ماں دے تے راضی نہ ہوئے تے میرے آقا دو عالم نے گوارا نہیں کیتا کہ انہوں دعا کیتی جائے ان دے واسطے تے ان دی زبان تے کلمہ جاری ہوئے ایمان نل بول جے میرا نبی دعا کرے جنہیں انگلی دے اشارے نل پتھر بھی کلمہ پڑ جانے جے آقا دعا فرما دیندے جناب الکما دی زبان تے کلمہ جاری ہو جانا آقا کہہ جاندے جندے اشارے نال درخت چل پینے نے ڈوبیا سورج واپس آ جانا ہے لیکن آقا نے ادو تک دعا نہیں کی تھی جدو تک ماں راضی نہیں ہوئی تاکہ تینوں تے مینوں پتہ لگ جائے اوے لوگو جدو تواڈے تے تواڈی ماں راضی ہو جائے گی ادو تواڈے تے سونا مصطفیٰ بھی راضی ہو جائے ہے کوئی اس جوان نو سبق دین والا غفلت زندگی گزارنا لیا اپنی ماں نو کم تر تے گھٹیا سمجھنا لیا تینوں کی پتہ تیری ماں دی شان کتنی اچھی میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات اوے لوگو جنت تے رب نے ماما دے قدمہ دے تھلے رکھ چھے میرے دوست آج کیوں قدر ختم ہو گئی ماما دی اے آواز سپیکر تے پورے پنڈے جا رہی ہے کچھ تھوڑا جا انہاں زندہ رہن والیاں ماما تے بہنا تے بیٹیاں نوی تبلیغ دے دو جملے بول دا جاواں تاکہ انہاں نو احساس ہو جائے کہ کچھ ساڑھے تے بھی اولاد دے حقوق نے کچھ ساڑھے تے بھی رسول اللہ دے دین دے حق نے آج کیوں اولاد اپنے ماں باپ دی نافرمان بن گئی کیونکہ ماں باپ خود نبی دے دین تو دور ہو گئے جدو ماں باپ نے خود بچے نو قرآن دی لوری نہیں دینی او دو بچے نے کدو اپنے مرن آلیاں واسطے قرآن دیاں تلاوت کرنی ناراض تے نہیں ہوئے توجہ نال سماعت کرو گل یہ ہے کہ جس ماں باپ نو خود دین نال لگاؤ نہیں ہوئے گا جیڑا پیو خود نماز نہ پڑھے آپ سگریٹ لا کے فلم دیکھ رہے ہوئے تے بچے نو آکھے نماز پڑھ کے آکھے دی پتر نماز نہیں پڑھے گا جڑی ماں آپ ڈرامہ دیکھ دی پئی ہوئے تے دھی پتر نو آکھے جا کے نماز پڑھ کے آکھے دی اولاد نمازی بن سکدی نہیں حق بندا ہے انہاں ماما دا انہاں بہناں دا انہاں بیٹیاں دا جو صاحب اولاد نے خدا را اے یاد رکھ لو تساں آقا دے دین دی وفادار بن جاؤ خدا خود تواڈے تے مہربان ہو جائے میں کہنا چاہنا ہوں ہے کوئی ملت دی اس عورت نو سبق دیون والا آج میڈیا 8 مارچ نو ونڈے منائے میڈیا کسے نو عزت دے وے ضروری نہیں عزت واسطے میڈیا تے آنا ضروری نہیں عزت واسطے میرے نبی دا غلام ہونا ضروری عزت واسطے میرے سرکار مدینہ دے دین دا وفادار ہونا ضروری ہے اور میرے دوستو جدو ماما بچیاں نو قرآن دیاں لوریاں دے دیاں سن او دو بچے بھی میرے آقا دے دین دے مجاہد نظر آن دے ہو دے میرے دوستو جدو ماما حضرت خواجہ قطب الدین بختیار کاکی جیسے بچے نو قرآن دیاں لوریاں دے کے پالن والی ماں 4 سال دے بچے نو حافظ دے دروازے تے لے کے آن دیاں نے حافظ جی میرے بچے نو قرآن دا حافظ بنا دے وہ تے حافظ صاحب پڑھا دے نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ پتر تے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی پڑھنا شروع کر دے نے 14 سپارے قرآن دے سنا دے نے استاد صاحب کہندے نے پتر پڑھانا آئے کہ پڑھانا آئے آکھا قبلہ میں تے پڑھانی آیا ہوا میری ماں نو 14 سپارے قرآن دے یاد سن وہ سویرے اٹھ کے نماز فجر تو بعد تلاوت کر دی ہوندی سی گھر دا کم بھی کر دی سی تے قرآن دی تلاوت بھی کر دی سی میں نو دودھ بھی پلان دی تے قرآن دی تلاوت کر دی سی قبلہ کوئی دہاڑا ایسا نہیں گزریا جدو میری ماں نے 14 سپارے تلاوت نہیں کی تے 14 تے سن کے یاد ہو گئے نے 16 بچ گئے نے تساں پڑھا دے
جدو ماں قرآن تلاوت کرن والی اولاد بھی قرآن دی تلاوت کرن والی جدو ماں نے قرآن چھوڑیا اس ویلے اولاد بھی قرآن تو دور ہو گئی کیا دور سی جدو ماں اپنے بچے دین واسطے وقف کر دیں دی سی اج ماں اپنے بچے نو فجر ویلے نہیں اٹھانی وہ جی میرے پتر دی نندر نہ خراب ہو جائے میرے بیٹے دی نیند پوری نہیں ہوئے گی وہی ماں 7 بجے پتر دے منہ تے پانی سٹ رہی ہوندی ہے اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی ہو جائے گی تیرا ناغا ہو گیا تیرے سکول دا ناغا ہو گیا تیرے نمبر کم ہو جاون گے او میری ملت دی بیٹیوں اے میری آواز تاڑے کنہ تک اگر پہنچ دی پئی ہے سن لو تاڑا بیٹا اگر سکول دے نمبرہ میں کمزور رہا ہو سکتا ہے گزارا ہو جائے لیکن تیرا پتر قبر تے حشر دے امتحان فیل ہو گیا تیرے بچے دی بربادی نو روکن والا کوئی نہیں ہوئے گا تیرے بچے نو عذاب الہی تو بچاون والا کوئی نہیں ہوئے گا او ماں یہ نو میرے سرکار مدینہ نے فرمایا یہ دے قدمہ میں جنت ہے آج وہی ماں اپنے بچے نو دین تو دور کیوں کر دی پئی ہے آج پتر داڑھی رکھ لوے تے ماں کہنیاں نے داڑھی نہ رکھ کے ماں سی رشتہ نہیں دے وے گی کئی واری میڈیا تے آیا کہ میرے دوستو داڑھی رکھ کے جوان آیا تے ماں پیو ناراض ہو گئے ایک اخبار چھپیا سن کے میرے دوستو پڑھ کے دل خون دے آنسو رویا کہ جوان نے داڑھی رکھی تے ماں نے منع کیتا جدو پتر باز نہیں آیا تے ستے پتر دی ماں نے داڑھی من دیتی ہے اوے ماں تو تے جنت قدمہ میں چلائے آئی سے اپنے پتر نو اپنے ہتھاں نال جہنم میں کیوں دھکیل دی پئی ہے خدا را اپنے بچے نو نبی دے دین دا محافظ بنا کیڑے منہ نالو سورت دے سامنے تو جانا ہے جنہاں نے اپنی اولادی نبی دے نامے لا چھوڑی سی میرے آقا دے علاموں میں اتنا ضرور کہنا جاواں انہاں ماما نو ہمیشہ یاد رکھنا چاہی دا ہے انہاں دی کہانی نہ بیٹیاں تے بہناں نو ضرور سنانی چاہی دی ہے جڑی اپنے 6 مہینے دا لال بھی نبی دے قدمہ میں چاہ کے رکھ دیں دیاں نے کہ سرکار نو لے جاؤ جنگ جائے گا تے سرکار کہندے نے تیرا پتر تے لڑ نہیں سکدا تیرا پتر تے میدان دے اندر کھڑا بھی نہیں ہو سکدا کی جنگ لڑے گا تے وہ کہندی ہے قبلہ میں جان دیاں نہیں لڑ سکدا اے انہوں دے آجے اس صحابی دے ہتھے دے آجے جن دے ہتھے دشمن دے تیرہ نو روکن دی ڈھال نہ ہوئے جدو دشمن دا تیر آوے گا میرا پتر تیرے صحابی دے ہتھے چوئے گا وہ صحابی میرے بچے نو سامنے کر دے گا کوئی 2-4 تیر تے میرا پتر اپنے جسم تے سہ جائے گا قیامت دے دن میں آکھن والی بن جاواں گی میں آکھن والی ہو جاواں گی آئے میرے مولا آئے میرے کریم جس ویلے نبی دی دین دی نبی دین دی عزت تے حرف آیا اس ویلے میں دیکھے آئے ایک پاسے اولاد ایک پاسے نبی دا دین میں دین پیارا کیتا ہے میں اولاد واری ہے تک خدا بھی راضی ہو جائے میرا مصطفیٰ بھی راضی ہو جائے میرے دوستو جدو ماواں ایسیاں ہوندیاں سن پھر پتر بھی ماواں دی گل دے ہوتے جان دیون والے پھر پتر بھی ماواں دی گل دے ہوتے گردنا کٹا دیون والے میرے دوستو میں اس میدان دے اندر بیٹھے تمام جواناں نو بھی پیغام دینا جاواں تیرے بھی حق نے کچھ ماں باپ دے حق نے کچھ تیرے تیرا حق منڈا ہے تو اپنے حقوق ادا کر انہاں دا کم میں اپنے حقوق ادا کر تیرا کم میں تو اپنے ماں باپ دی خدمت کردہ رہے میرے آقا نے فرمایا جڑا روزانہ سویرے اٹھ کے اپنے ماں پیو نو عزت دی ایک نظر ویکھے گا اللہ ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب عطا فرما دے میرے نبی دے غلاموں ماں باپ دیاں عظمتاں کینے پوچھو میرے مولا حسین کولو وہ جڑا دشمن دیاں فوجاں دے سامنے اپنے لالا نو زبان دا ہوئے کہ نہیں رویا لیکن وہی حسین جدو ماں دی قبر چھوڑن لگے نے اپنی اماں دی قبر تے جدو میرے امام نے آخری سلام کیتا ہے اٹھا کے دیکھو روضت الشہداء پیران والے پاسوں اپنی اماں دی قبر دا بوسا لے آئے حضرت امام حسین علیہ السلام نے تے پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا ماں
معاف کری ہو اے سلام ہونا آخری وار دے میں آخری 10 منٹاں دے اندر میری گفتگو سماعت کر دے جاؤ یہ پیغام میرا دل دے اندر لے کے چلے جاؤ کہ میرے آقا دے اگر تساں وفادار ہو تہاڈیاں زندگیاں بھی اوویں گزرنیاں چاہیدیاں جویں میرے نبی دا دین پیا کہندا اگر بزرگ بیٹھے میں اپنی اولاداں نو آقا دے دین دے نامے لا دے ہو اگر میرے دوستو کدی پیو فوت ہویا ہوئے اولاد جناب مولانا صاحب نو لب رہی ہوندی حضرت صاحب آکے میرے پیو نو غسل دے دے وہ کیوں جناب اعلیٰ پیو تیرا فوت ہویا مولانا کیوں غسل دے وے تو پیو دی جائیداداں دا وارث تیرے واسطے پیو نے ساری زندگی محنتاں کر کر کے جمع کیتا مال کروڑاں دا تو وارث بنیا انہوں غسل دے من واسطے مولوی کیوں آئے اس واسطے میرے دوستوں کے پیو نے اپنے بچے نو نبی دا دین سکھایا ہی کوئی نہیں حق بندہ ہے علماء دا ایسے جان نو آکھو میرے بھائی مسئلہ میں دساں گا طریقہ میں دساں گا اپنے پیو نو آخری غسل دے تاکہ تیرے پیو دے احساناں دا تینوں احساس رہ جا آئے آج انہاں دولت والے انہوں تسا مغرور کر چھوڑے آئے آج دولت والا مولوی صاحب دی ڈیوٹی لا کے حضرت صاحب میرے جناب میت نو غسل دے دے ہوتے حضرت صاحب دوڑے جاندے اور میرے دوست انہاں پیسے والے انہوں انہاں امیران تے کروڑ پتیاں نو کہے طریقہ تینوں میں دسنا اپنے وارث نو غسل دے تاکہ میت نو نہلائیں گا تینوں اپنی بھی موت یاد آئے گی میت نو غسل دے میں گا تینوں اپنا بھی انجام یاد آئے گا آج حق بندہ ہے کہ اس قوم نو میرے سرکار دے دین نال وابستہ کیتا جائے ایک قوم جو حضور دے دین دی باغی کتنے بزرگ نظر آئے جنہ دے سر دے وال چٹے ہو گئے پر چہرے تے نبی دی سنت سجانا گوارا نہ ہوئی کتنے بزرگ نظر آئے کہ اکھاں دی بینائی کم ہو گئی پر 5 ویلے اللہ دے گھر دے اندر آنا گوارا نہ ہویا کتنی ماواں دیاں بیٹیاں دنیا نے دیکھیاں کہ جنہ دیاں عمرہ اکھاں دے سامنے 5 سال ہو گئی ہیں پر شریعت دے مطابق انہاں نو پاکی تے پلیدی دے مسائل دا پتہ نہ چلیا 5 وقت نماز دی پابند نہ بن سکیاں قرآن دی تلاوت کر دیاں قرآن دے صحیح تلفظات دا پتہ نہ چل سکیا وجہ کیا ہے کہ ساڑھے گھراں وچوں نبی دا دین رخصت ہو جڑا دین نبی دا عزت نال آیا سی اس علاقے دے کم تر لوگاں نو برتر بنانا آیا سی آج اس دین نال او سلوک ہو رہا ہے اتنا تے سوتیلی ماں کسے سوتیلے بچے نال سلوک نہیں کر دی سوتیلا پیو اپنے سوتیلی اولاد نال سلوک نہیں کردا جو آج جے مسلمان قوم آقا دے دین نال کر دی پئیے آج ہے کوئی عثمان و درس دینا لا کہ میری ماما تے اپنی اولاد نو نبی دے دین دا محافظ بناندیاں سن تے دودھ پلاندیاں کہندیاں سن تے نو دودھ بھی اس واسطے پلا رہی ہیں کہ تو نبی دے دین دا محافظ بننا آؤ ایک ایسی ماں دی گل سنا کے گل اختتام دی جانب لے اللہ جاندہ جاؤں میرے دوستوں نام جناب عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن زبیر دی ماں 90 سال عمر یزیدیاں فوجاں دے خلاف جنگ لڑدیاں میرے دوستوں جس ویلے 4 دن گزر گئے نے تے ساتھی بھی 4 بچ گئے 2 تلواراں تے 4 ساتھیاں دا ساتھ بچ گیا ہے صلح دی پیشکش کی تھی مروان نے اوے صلح کر لائے تے آپ اپنی اماں کو لائے نے اماں جی اجازت ہوئے تے صلح کر لوا ماں نے پتر نو قریب بلایا جدو پتر نیڑے آیا ہے ماں نے اپنے بیٹے دا گریبان پکڑ کے تھکا مارے آئے نکل جا ماں دیا نظران تو سامنے تو اوجل ہو جا میں نو دس تو خدا واسطے لڑے آئے کہ اپنی انا واسطے لڑے آئے حضرت اممہ میں خدا واسطے لڑے آئے فرما جے خدا واسطے لڑے آئے تے پھر ظالم نل سمجھوتا نہیں ہو سکتا جب تک ظلم نہ چھوڑے برے نل سمجھوتا نہیں ہو سکتا جب تک برائی نہ چھوڑے اس واسطے میں تیری میت دیکھ سکتی ہوں مگر ظالم دے ہاتھ تے تیرا حق میں گوارا نہیں کر سکتی ماں نے پتر نو جدو جملے بولے پتر کہندے اممہ میں ٹر جاواں گا میں شہید ہوواں گا پر میں نو ہے میں ناراض ہو کے تے نہ بھیج میں نو ایک واری اپنے بیٹے
بیٹے نو ملتے سہی جدو ماں نے اپنے بیٹے نو آخری واری ملن واسطے اپنے ہاتھ بیٹے دے جسم تے پھیرن تے اپنے بیٹے نو فرمایا پتر تیرے کپڑیاں دے تھلے لوہا کیوں ہے آکھا اماں اے میری زرائے اس واسطے اندروں پائی ہے انہاں یزیدیاں تے شامیاں دی عادت ہے اے لاشاں نو پامال کر دین اے لاشاں تے گھوڑے دوڑا دین جنہاں نے حسین جیسے عظیم انسان دی لاش تے گھوڑے دوڑائے انہاں واسطے میری لاش دی کی اوقات ہے اماں اس واسطے پایا ہے اے لباس کے میری لاش نو پامال نہ کیتا جائے صدقے جاواں اس ماں دی عظمتاں تو کہندی ہے وے پترا جدو بکری ذبح ہو جائے انہوں پریشانی نہیں ہونی چاہیے دی کہ کھل لٹا کے اتاری جائے گی کہ لٹکا کے اتاری جائے گی جدو جان مولا نو دے دینی پھر اس جسم نو کی کرنا ہے ماں نے اپنی آنکھاں دے سامنے زرا اتروائی